الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله على النبي الأمي وآله وصلى الله عليه وآله وسلم صلاة وسلاما عليك يا سيدي يا سيدي يا سيدي يا مكي يا مدني يا عربي يا قرشي يا مطلبي يا رسول الله امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر رضی اللہ تعالی عنہ۔ پیارے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں، مدنی آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکت تے درود پاک دا نظرانہ پیش کرن دے بے شمار فضائل و برکات ہیں۔ چنانچہ فضائل درود پاک دے وچ آندے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمائے کہ میں کو جبریل امین نے ایک خبر دیتی ہے کہ میرا کوئی امتی جڑے ویلے میری ذات تے درود پاک دا نظرانہ پیش کرے سی، اللہ جل شانہ ایک درود دے بدلے ان دے نامہ اعمال دے وچ 10 نیکیاں درج فرمے سی، ان دے 10 گناہ معاف فرما دے سی، ان دے 10 درجات بلند فرما دے سی۔ ہن تہاڈی مرضی کہ میری ذات تے تھوڑا درود پاک پڑھو یا زیادہ، یعنی توہا کو زیادہ نیکیں دی ضرورت ہے، گناہ ڈھیر بخشواونن، درجات زیادہ چاہیدن تے پیچھے زیادہ درود پاک پڑھو۔ جے اگر نیکیں دی لالچ کوئی نہیں اور گناہیں دا انبار ودھاون دا شوق ہے، پیچھے نہ پڑھو۔ لہذا مومن دی ایک خاصیت، ایک خوبی میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائی ہے کہ مومن نیکیں دا حریص ہوندے،
وہ لالچی ہوندے کہ میرے نامہ اعمال وچ نیکیاں ودھدیاں رہن۔ اللہ جل شانہ نے ساکوں ایمان دی دولت دے نال مالا مال فرمایا، لہٰذا مومن ہون دے حیثیت دے نال ساکوں چاہیے کہ درود پاک دی کثرت کروں تاکہ نیکیاں ودھدیاں رہن، گناہ دھوئندے رہن، درجات ودھدے رہن۔ ایک دفعہ محبت تے شوق دے نال درود پاک دا نظرانہ پیش کرو۔ میں اج دا موضوع شروع کراں۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، وعلی آلک واصحابک یا نور اللہ۔ پیارے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں، پچھلے 6 جمعے سڈے واقعہ کربلا دے حوالے دے نال اسا گزارن، اور امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے حوالے نال توری بارگاہ دے وچ کچھ معروضات میں پیش کیتیاں ہن۔ یہ واقعہ اتنا سبق آموز بھی ہے تے درد انگیز بھی ہے، ان دی تفصیلات بہت زیادہ ہیں، مختصر ترین کر کے بھی تواڈے سامنے میں عرض کیتی ہے تو ساڑھے تقریباً 6 جمعے دا احاطہ تھی گیا، لیکن انتہائی اختصار دے نال میں بیان کیتا ہے۔ واقعہ کربلا ساکو ڈھیر سارے سبق سکھا گئے۔ میرے امام حسین رضی اللہ تعالی عنہ نے آپ دے وڈے بھائی امام حسن نے اپنی جانے دے نذرانے پیش کیتن اور ساکو جڑے سبق سکھائن او اے ہن کہ دنیا دی لالچ، دنیاوی تخت دا ہرس، دنیاوی بادشاہ دا طمع بندے کو دنیا وچ بھی ذلیل و خوار کر کے رکھ دیندا ہے تے آخرت دے وچ بھی برباد کر کے رکھ دیندا ہے۔ دوجا سبق جڑا ساکو ایتھوں ملے، امام حسن پاک دا یوم شہادت یوم وصال 28 سفر المظفر ہے، اور سفر دا مہینہ چلدا پہ انشاءاللہ اے کربلا دا موضوع مکمل کر کے اعلیٰ حضرت دی بارگاہ تھوڑی جی حاضری دے کے انشاءاللہ امام حسن پاک دا ذکر خیر بھی کرے سو انشاءاللہ۔ دوجا سبق ساکو اے دیتا گئے کہ چاہے تہاڈے نال کوئی کھڑا تھیوے یا نہ تھیوے، میدان دے وچ کلے بھی رہ ونجو، حق دا ساتھ نہ چھڑا ہے، ہمیشہ حق دا رستہ پکڑا ہے، کہیں باطل دے اگو جھکائے نہ۔ اور بیا جڑا درس ساکو کربلا نے سکھائے، آپ سوچ گھنو کہ کربلا دے میدان دے وچ جتنی مصیبت اہل بیت اطہار دوتے آئیے، اندے کول وڈی بئی کیڑی مصیبت تھی سکتی ہے، لیکن این مصیبت دی گھڑی دے وچ بھی انہیں نماز نہیں چھوڑی، اور اساں طرح طرح دے کھانے کھا کے آرام دہ بستریں تے بہ کے بھی ساکو نماز دی فکر نہ ہوئے، بل اساں محب اہل بیت کوئی نہیں سے۔ اور امام علی مقام دے مبارک سر نے نیزے دے اتے قرآن سنا کریں، ایسا کو دسائے کہ انہیں کو قرآن پاک دے نال کتنی محبت ہے۔ کیا ساڈے اندر بھی او جنون ہے کہ اساں کثرت دے نال تلاوت کلام پاک کو اپنا شغل بناؤں؟ اگر نہیں تو ساکو ہن بھی موقع ہے کہ اساں اے عشق اپنے اندر پیدا کروں۔ اللہ جل شانہ ساکو عمل دی توفیق عطا فرماوے۔ میرے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ کچھ کافریں طعن و تشنیع کیتی ہے، میرے نبی کو تانے دیتے آنے کہ تہاجاں 4 دھیری ہیں، پتر کوئی نہیں،
پتر جڑے جمن وہ پیدائش دے کچھ دیوارن دے بعد ہی ان دنیا تو رخصت تھی گئے، لہذا تہاڈی نرینہ اولاد کوئی نہیں، تہاڈا سلسلہ نسب ختم تھی ویسی، تہاڈا نام گھنن والا بھی کوئی نہ ہو سی۔ جڑے ویلے کافریں اے تانا دیتا نا میرے نبی علیہ الصلوۃ والسلام کو، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا مبارک دل تھوڑا جہا مونجھا تھا ہے، اللہ جل شانہ نے سورہ کوثر نازل فرما دیتی ہے، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ بے شک اے محبوب اساں تو کو کوثر عطا کیتی ہے۔ این لفظ کوثر دی بہت لمبی تفصیل ہے، زندگی رہی تو انشاءاللہ کہیں تمہارے سامنے میں پیش کرے سا۔ این کوثر تو مراد آب کوثر بھی ہے، این کوثر تو مراد دنیا جہان دے ہر خزانے کو بھی اندے وچ شامل کیتا گیا کہ کثرت ہی اندے وچ شامل ہے۔ این کوثر تو مراد میرے نبی دے 4 یار بھی ہیں، این کوثر تو مراد میرے نبی دے سارے صحابہ بھی ہیں، این کوثر تو مراد دنیا و آخرت دی ہر بھلائی بھی ہے۔ بڑی تفصیل ہے این کوثر لفظ دے وچ، اور ان دے بعد رب تعالیٰ جل شانہ نے ارشاد فرمائے فصلی لربک وانحر، اللہ جل شانہ دی بارگاہ دے وچ نماز ادا کریں دے رہو تے قربانی پیش کریں دے رہو۔ ان شانئک هو الابتر، بے شک تہاڈا جڑا دشمن ہے نا اوندا نا نشان مٹوے سی۔ اے جڑے تانے دیندن نا کہ تہاڈا تا اگوں نا گھنن والا کوئی نہ ہو سی، میں کو دسو اج 1450 سال گزرے پین، کیا میرے نبی علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر کہیں دور وچ مٹ سکے؟ جیویں جیویں وقت اگتے آندا پے ذکر ودھدا ہی ویندے، چرچا ودھدا ہی ویندے۔ یہی آیت مبارکہ ان شانئک هو الابتر کہ اے محبوب تیرا جڑا دشمن ہے نا اوندا نشان مٹوے سی، یہی تو تے میں تھوڑا جائیں میں غور کرنا بیٹھا ہمیں خیال آئے کہ کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہی دشمن بے نام و نشان راسی، یا میرے نبی دی آل دا دشمن بھی بے نام و نشان تھی ویسی؟ یہی خیال دے وچ چند کتب دا مطالعہ کیتے تے پتہ لگے کہ جس ٹائم امام علی مقام امام حسین کو شہید کیتا گئے، آپ دی اولاد دے وچوں ایک امام زین العابدین ان دنیا تے تشریف فرما ہیں، اور اج دنیا بھر دے وچ سادات موجود ہیں، جڑے شہر جڑے علاقے جڑے پاسے بھی لگے ونجو سید تو کو ضرور مل سن، او سید امام زین العابدین دی اولاد چو ہیں یا امام حسن دی اولاد چو ہیں۔ یعنی میرے امام دا نا آپ دا سلسلہ آپ دا نسب اج بھی چلدا پائے اور قیامت تک چلدا رہا سی۔ ہن تھوڑا جہاں دشمنے دو غور کروں، یزید مردود جڑے ویلے ان دنیا تو رخصت تھیا ہا، جہنم واصل تھیا ہا، اندے 15 پتر ہن تے 5 دھیری ہن۔ جڑے ویلے ان دنیا تو رخصت تھیا نا اندے 15 پتر تے 5 دھیری ہن، 20 بال ان دنیا وچ چھوڑ کے گیا ہا۔ زیادہ لمبا عرصہ نہیں، صرف 100 سال گزرن دے بعد ایک مورخ دے کہ میں کو خواہش ظاہر تھی ہے کہ میں یزید دی نسل کو گولاں، ان دی اولاد کو گولاں کتھاں ہیں۔ اور میں کئی ملکیں دا سفر کیتے، میں جتھاں گیا میں کو حسین دے لال تا نظر آئین، پر کوئی ایک بندہ بھی ایجھا نہیں ملا جڑا آکھے کہ میں یزید دی اولاد ہی چاہاں۔ میرے رب نے ان دا نا نشان ایجھا مٹائے کہ ان دی نسل بھی باقی نہیں رہ گئی۔ یعنی اے حکم جڑا رب تعالیٰ جل شانہ دا نازل تھا، اے میرے نبی علیہ الصلوۃ والسلام واسطے بھی ہے، میرے آقا دی آل واسطے بھی ہے۔ جڑا میرے آقا دی آل دا دشمن ہو سی، میرا رب ان دا نا نشان تک مٹا کے رکھ دے سی۔ کربلا دا ڈہ تو سامنے میں پیش کیتا ہا مختصراً۔ کربلا دی شام آ گئی ہے،
جڑے 72 شہداء یا لاشاں موجود ہیں انہیں سارے دے مبارک سر جسمیں تو علیحدہ کر کے الگ الگ نیزیں دے اتنے ٹنگ دیتے گئے، انہیں دے جسمیں تو کپڑے لہا دیتے گئے اور انہیں دے مبارک جسمیں دے اتنے گھوڑے بھجائے گئے۔ ان دے بعد انہیں دے خیمے کو بھال آ دیتی گئی ہے، بیبیں دے مبارک سریں تو چادر چھک دی گئی ہے، جنہیں دے آنچل کو مہر و ماہ چاندر تے سورج نے بھی نہیں ڈٹھا، انہیں دے سر کو ننگا کیتا گئے، سریں تو چادراں چھکیاں گئے۔ انہیں دے خیمے کو بھال آون دے بعد انہیں دے اٹھیں کو ذبح کیتا گئے، جنہیں دا گوشت کھاون دے قابل بھی کوئی نہ ہا، وہ بھی اتنے غصے وچ ہن کہ گوشت کوڑا زہر تھی چکا ہا۔ اور میرے رب تعالیٰ جل شانہ نے قرآن کریم دے وچ کچھ کافریں دا ذکر کریں جو ہیں، ارشاد فرمایا کہ انہیں دے مرن دے ہوتے ہیں نہ زمین روئیے تے نہ آسمان روئے، لیکن مورخ لکھ دن کہ میرے امام حسین دی شہادت دوتے زمین بھی روندی رہی ہے، آسمان بھی روندا رہے۔ کیویں؟ کربلا کو لوگین کے بیت المقدس تک 40 جیواریں تک جیڑا بھی پتھر چاہتا وینا ہا تلو تازہ خون نکلدا ہا، خون دا ہنجو روندی رہی ہے زمین۔ اور رات کو جڑا پنیال پوندے نا جے کو شبنم سڈے نے، اے پنیال 40 جیواریں تک خون دی شکل وسدا رہ گئے۔ لوگ باہروں کپڑے نہ رکھ سکتے، رات کو برتن نہ رکھ سکتے کہ سویر نال او سارے خون نال بھرے پائے ہوندے ہیں۔ زمین و آسمان بھی رننے میرے امام دی شہادت دوتے ہیں، لیکن رننا خون دا ہنجو رننے۔ او رات انہیں بدبختیں اتھائیں کربلا دے وچ گزاری ہے۔ اگلی سویر کو اے بدبخت شہداء دے سریں کو نیزیں تے پا کریں، بیبیں کو امام زین العابدین کو بے دو بال چھوٹے نال ہن، انہیں کو اٹھیں دوتے تے گھوڑیں دوتے بدھے نے، اور انہیں اٹھیں دوتے کچاوے بھی کوئی نہیں رکھے، بغیر کچاوے دے ایویں اٹھیں دوتے بدھے نے تاکہ تکلیف نال ونجن، زنجیریں دے نال وجود بدھے ہوئے ہن۔ قافلہ کربلا تو کوفے روانہ تھا، کوفے دے وچ اعلان کرایا گئے معاذ اللہ ثم معاذ اللہ کہ باغیں نال ساڈا مقابلہ تھا تے انہیں باغیں کو اساں مار دیتے اور کچھ انہیں دے قیدی آندے پین، تساں لوگ باہروں آ ونجو، عورتاں چھتیں تے چڑھ ونجن، جڑے ویلے گلی دے وچوں گزرو تے انہیں دے اوتے تساں پتھراؤ کرائے ہیں۔ کئی ایجھیں بدبخت بھی ہن کہ جڑے اون ٹائم انہیں قیدیں دوتے ہیں گرم تتا پانی ابال کے سٹیں دے رہ گئے۔ کئی ایجھیں بدبخت بھی ہن کہ جنہیں اون ٹائم انہیں بدھے ہوئے قیدیں دوتے پتھر بھی مارن، اور کئی بدبخت ایجھیں بھی ہن کہ جڑے اے منظر دیکھ کریں اپنی قبر کو یاد کرن پائے گن کہ سارے نال گزر سی کیا، اساں آپ سڑوا کے اے ظلم کیتے، جڑے ویلے انہیں نظارے ڈٹھن، سریں نیزیں دے اوتے ڈٹھن، روون شروع تھی گئن، اپنے سریں دے اوتے تھپڑ مارن شروع تھی گئن، جلے سریں دے اوتے تھپڑ مارن شروع تھین تے روون لگن۔ امام زین العابدین نے فرمایا کہ ساکو سڑوا کرائیں، ساڈے نال اے ظلم کر کے ہن روندے ہو، میری بد دعا ہے قیامت تک ہی میں روندے پٹیں دے راسو۔ تو ہادے واسطے دعا نہیں، بد دعا ہے۔ ایک قافلہ ابن زیاد دے محل دو روانہ ہا، رستے دے وچ کہیں گھر دے وچ ایک شخص قرآن کریم دی تلاوت بیٹھا کرنا ہا، سورہ کہف دی تلاوت بیٹھا کرنا ہا۔ سورہ کہف دی تلاوت کرنے ہوئے اون ایک آیت پڑھیے جہاں ترجمہ اے ہے کہ
اصحاب کہف دا واقعہ، انہیں دا قصہ کتنا عجیب ہے۔ جو ہی یہ آیت پڑھیے میرے امام دا سر اقدس نیزے دے اتے بولے، اے قرآن دی تلاوت کرن والا سن، اصحاب کہف دا قصہ واقعی عجیب ہے، لیکن حسین دا این دھوکے نال سڑوا کے شہید کیتا ونجنا والا نیزے تے پھراونا اون کولو بھی زیادہ عجیب ہے۔ میرے امام دا سر اقدس نیزے تے بولیندا پہ، ای قافلے کو گھن کے ابن زیاد دے محل دے وچ آئن، محل دے وچ آ کریں ایک تاشت دے وچ ایک ڈش سمجھ گنو، ٹرے سمجھ گنو، پتھر دا بنیا ہویا ہا، ان دے وچ میرے امام دا سر اقدس رکھ کریں ابن زیاد دے اگو پیش کیتا گئے۔ ابن زیاد بدبخت دے ہاتھ چ ایک سوٹی ہے، او سوٹی میرے امام دے لبیں دے تے لا کریں، آکھن لگے کہ اے حسین انہیں ای منہ دے نال تو حکومت منگدا آویں، اجن او اے بدبخت گستاخی کریندا ہی پیا ہا۔ ان دے دربار دے وچ ایک صحابی رسول بیٹھے ہن، بڈھڑے ہن، ضعیف ہن، دید کم نہیں کریں دی، جلے اے سنے نے کھڑے تھی گئے، آکھن لگے نا او بدبختہ، او جہنمیاں، او لانتیا، اے سوٹی ہٹا گن، اللہ دی قسم میں انہیں اکھیں دے نال خود ڈٹھے کہ نبی پاک علیہ السلام انہیں لبیں دے بوسے گھندے ہن، جڑے لبیں کو میرے نبی چم دے رہ گئے تو انہیں دے تے سوٹی رکھی بیٹھے ہیں۔ ابن زیاد بھڑکے آکھن لگے تیری عمر دا میں کو خیال ہے، بڑھنا ہے نہ تا ہونے تیرا سر قلم کر دے وہاں۔ وہ بڑھڑا صحابی کھڑا تھا، آکھن لگے تے کو میری عمر دا خیال ہے، نبی دی نسبت دا خیال نہ ہے، میرے نبی دی اولاد تے تا اے جڑا ظلم کیتا ہے اون دا تے کو خیال نہیں آیا، میری عمر دا تے کو ڈھیر خیال آنا پے۔ ابن زیاد نے جڑے ویلے منظر ڈٹھے وہ کہ ای نہ ہوئے کہ لوگ ڈھیر کھڑے تھی ونجن تے مسئلہ ود ونجے، اون فوری طور تے قافلے جڑے سپاہی آئے ودے ہن انہیں دے نال مزید کچھ بے سپاہی اپنے روانہ کر کے حکم دیتے سی انہیں کو فوراً دمشق گھن ونجو اور دمشق دے وچ یزید دے دربار وچ پیش کرو۔ انہیں قیدیں کو گھن کریں روانہ تھا۔ واقعہ بڑا طول والا ہے لیکن کیونکہ سارے کو وقت دی قلت ہوندی ہے، بس چند ایک گزارشات میں عرض کریں نا۔ رستے دے وچ ایک مقام دے تے پہنچن، ایک عیسائی راہب ہے، اون اپنا عبادت خانہ ویران مقام تے بنایا ہویا ہا جنگل دے وچ، لوگیں کولو دور ہا، دنیا داری نال دنیا نال اوندا کوئی واسطہ نہ ہا، بس اپنے عبادت خانے وچ پیا رہنا ہا، عبادت وچ مشغول رہنا، اصلو بڑھڑا ہا۔ او اپنی عبادت دے وچ بالکل مشغول بیٹھا تھیا، مصروف بیٹھا تھیا، اچانک دیواریں دے وچوں آوازاں آون پے گئن، کڈہو روون دی آواز آون پے گئی ہے، کڈہو صلی علی جا آوازاں آون پے گئن، کڈہو سلام جا آوازاں آون پے گئن، کڈہو روون جا آوازاں آون پے گئن۔ پریشان تھی گئے کہ یہ منظر کیا ہے، فوراً اپنے خادم کو طلب کیتے سی، کو آکھے سی کہ تو ون کریں دیکھ ارد گرد دا ماحول دیکھ کے کوئی نویں شے تا نہیں تھی گئی تھا۔ خادم باہر گئے، ڈٹھے سی کچھ نظر نہیں آیا، ولا اون گرجا گھر دے چھت دے اتے چڑھ گئے، اتوں کولو ون کے ڈٹھے سی، آ کے دسیں دے کہ دور کولو ایک قافلہ آندا پے، اور قافلے دے نال میں کو لگدا ایویں ہے کہ جویں زیادہ سپاہی ہیں، کچھ قیدی ہیں اور کچھ نیزیں دے اتے سر ہیں۔ اویں کہ تو ایویں کر، انہیں قافلے والے کو روک، انہیں کو آکھ کہ تھوڑی دیر آرام کرو، اساں تساں سارے بنجے دے کھانے دا بندوبست کرنے ہیں، تو کو روٹی کھوے سو، روٹی کھا کے ول بنجائے تو سارے مہمان ہی بن۔ انہیں کو پوچھ کہ ایک قیدی کون ہیں تے ایک شہداء کون ہیں جنہیں دے سر نیزیں تے ہیں۔ جڑے ویلے قافلہ قریب آ گئے، ان خادم نے ون کریں روکے، انہیں کو دعوت دیتی اس کھانے دی، وہ بھی کچھ سفر دے تھکے ودے ہیں، کچھ بکھے ودے ہیں، بھئی اپنا جڑا لنگر چاہتی ودے ہیں، جڑا راشن چاہتی ودے ہیں، اے اگر کھاوے سوں تے چل ای نہ ہوئے رستے تھوڑا تھی ونجے، لہذا بہتر ہے مفت دا ملدا پہ پہلے یو کھا کے نو۔
رکن دا پروگرام بن گئے. وہ پوچھے بھئی یہ قیدی کون ہیں تے یہ سر کنے دین؟ انہیں کہ جی تے مسلمانے دے نبی دے بارے سنیا. انہیں کہ جی سنیا کہ انہیں دا نواسا حسین رضی اللہ تعالی عنہ یہ انہیں دا سر ہے تے انہیں دے رفقا دے سر. ایک قیدی انہیں دے گھر آلے ہیں. خادم گئے ون کے دشے سی اور راہب تا ایک دفعہ میں کمبن پائے گئے. ادھے تا وڈی بدبخت قوم ہے, انہیں کیا کر دیتا ہے؟ انہیں دے نال جڑا وڈا انچارج ہے میری اندر نال ملاقات کرا. وہ کو سادہ ہے ملاقات تھی ہے. اور راہب آکھن لگے جی گال ہے کہ تساں اج میرے کو مہمان تھی, وہ رات دا کھانا بھی کھاو, سفر ڈھیر کیتی ودے وے, تھکے ودے وے, سویرے لگے ونجائے ناشتہ کرا کے بھیجے ساں, اج دی رات اتھیں رہو. تے ایک گزارش ہے کہ امام علی مقام دا سر اقدس تا میں کو دیو چاہے ایک رات واسطے. سویرے جڑے ویلے تساں ونجن لگ سو چاہتی ونجائے. میں کہ ٹھیک ہے صحیح. لیکن جڑے واپسی گئے ون کے سپاہی نال مشورہ کیتے سی, وہ آکھن لگے نہیں میں مفت کیوں رہنے, اندے کولو کچھ پیسے مانگ. جڑے پیسے منگے نے وہ کہ جی میری ساری زندگی دی کمائی 70,000 دینار میرے کولو موجود ہیں سونے دے سکے. او تو چاگ ہیں ساری زندگی دی کمائی چاگ ہیں ایک رات واسطے میرے امام دا سر میں کو دے چا. من گئے نو چلو پیسہ بھی آندے, روٹی بھی مل دی ہے, آرام دی جا بھی مل دی ہے. ایک رات رکھ گنسی اپنے کو تے کیا تھی ویسی. راہب دے حوالے میرے امام دا سر اقدس کیتا گئے. میرے امام دے سر اقدس کو راہب چاہ کے آئے, آ کریں ایک میز دے اوتے رکھے سی, رکھ کریں ڈٹھے سی سر اقدس دے اوتے مٹی لگی ہوئی ہے, خون ہے. او فوراً گئے صاف ستھرا کپڑا چاہے اندے نال آ کریں او مٹی صاف کیتی ہے, خون صاف کیتا ہے. سر اقدس کو دھوتے سی, سنوارے سی, خوشبو لائیس, سامنے آ کے بہ گئے. ادھے میری وڈی خواہش ہے کہ میں تو ہارے تو نہیں آواں ہا, آ کے کچھ سوال و جواب کراں ہا. میرا دل مطمئن تھی پویا تا میں بھی مسلمان تھی ونجا ہا. لیکن شاید میری قسمت کہنا ہا میں تو نال ملاقات نہیں کر سکیا. اج ملاقات تھیندی تا پئی ہے پر این حال تھیندی پئی ہے. اور راہب یہ گال کرن لگے, میرے امام دے مبارک سر اقدس دے وچو نور دیاں روشنیاں کرنا نکلن شروع تھی گئے. آسمان تو نوری پرندے آ گئے, آ کریں او میرے امام دے سر اقدس دا انہیں طواف شروع کر دیتا ہے. جڑے ویلے اے منظر ڈٹھے سی نا, منظر دیکھ کے فوراً آدھے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ. گویا میرے امام فرمائے تو نہیں آ سکیا تا کوئی گال نہیں, میں آ گیا تے کو کلمہ پڑھاون واسطے. اور راہب کلمہ پڑھ کے مسلمان تھی گئے. پہلے عیسائی ہا تا اتنا ادب کریندا بیٹھا ہا, جرلے کلمہ پڑھ گی دیسی تا ان دی محبت دا حال ہی کچھ بھی آہا. او تا دیوانے دی کار جان لٹاون واسطے تیار ہا. رات ان دے واسطے تا میں سکنٹیں چ گزری, او تا آدھائے رات مکے ہی نہ. رات مک گئی ہے, سویرے انہیں کو جلے ناشتہ مل گئے. ناشتے دے بعد وہ آکھن لگن جی ساکو ساڈا سر اقدس دیو. راہب ہے کہ جی مہربانی کرو اے میں کو دیتی ونجو, بے تو آدھے کو ڈھیر سارے سیرن چاہتی ونجو. انہیں کہ کائنا ساڈا سیر ساکو والا دے نہ تا تیڈا سیر لہائی ویسو. بلاخر مجبور وعدہ کیتی بیٹھا ہوں سر اقدس انہیں بدبختیں دے حوالے کر دیتے. انہیں ڈٹھے کہ راہب نے تائی کو دھو کے سنوار دیتے, خون صاف کیتے, مٹی ہٹا دیتی ہے. لیکن وقت بھی انہیں بدبختیں کو ہوش نہیں آیا. اویں ول سر کو نیزے دے اوتے ٹانگ دیتے ہیں. نیزے دے اوتے میرے امام دے سر اقدس کو ٹانگ کریں, ول اگتے ٹور پین چند قدم ٹورین. سپاہی آکھن لگین ایک بے کو یار ایویں کرنے ہیں جڑے ویلے اساں پہنچ نا یزید دے دربار دے وچ, اون والے بے سپاہی آوے سن ساڈے کولو جڑا ہے مال و اسباب یکا چاہ گھن سن. اے جڑا 70,000 درہم اسا گدی وینے اے اتھائیں ونڈو چا, ای نہ ہوئے کہ اے بھی او چاہ گھنن. ول ساڈے ہتھیں دا کشا نہ آسی, او تا خزانے جمع کرا دے سن. مشورہ تھی وہاں پہ گئے بھی گال ٹھیک ہے, اگو کوئی چھان دی جا دے دیں رک دیں اتھائیں بہ کریں کو ونڈے سو. چند قدم ٹور کے کوئی چھان دی جا ڈٹھی نے اتھاں بہ گئے بہ کریں. او تھیلا کھولے نے جیندے وچ 70,000 درہم گن کے چاہتا ہانے, دیکھ بھال کے چاہتا ہانے. جرلے تھیلا کھولے نے او 70,000 درہم ٹھیکریاں بنا پیا مٹی جاں.
اور اندے دوہائیں پاسوں قرآن کریم دا آیتاں لکھیاں پیاں ہن۔ قرآن مجید فرقان حمید دی ایک آیت دا ترجمہ کہ اے ظالم لوگ کیا سمجھ دن کہ دے قیامت دے کیڑی کروٹ باسن ہے۔ قرآن مجید دا اے آیتاں لکھیاں ہویا انہیں اکھی نال دیکھ کریں بھی انہیں کو ہوش نہیں آیا۔ انہیں ٹھیکریں کو کھڈا کھٹ کے پور دیتے، پور کے سفر اگتے کیتے، تھوڑا ہی چلے نگو ڈٹھنے ایک بہت پرانی دیوار ہے۔ اون دیوار دے اتے لکھیا کھڑا ہا کہ حسین دے قاتل کیا سمجھ دن کہ انہیں کو جنت نصیب تھی سی۔ انہیں ایک بندے کو روک کریں کو پوچھنے کہ بھئی اے جڑی عبارت لکھی کھڑی ہے اے کہیں لکھی ہے؟ او آکھن لگن کہ ساڑے بزرگ دسیندے ہن، ساڑے وڈے دسیندے ہن، اج تو 500 سال پہلے دی اے عبارت لکھی کھڑی ہے۔ اے اج دی لکھی ہوئی نہیں، اے اج تو 500 سال پہلے دی لکھی کھڑی ہے کہ امام علی مقام دے قاتل کیا سمجھ دن کہ انہیں کو جنت نصیب تھی ویسی، اے جہنم دا بالن۔ اتنے نظارے دیکھ کے بھی ہوش نہیں آیا۔ رستے دے وچ ایک مقام دوتے پہنچن، اتھاں ایک بڑھڑی آ گئی ہے، او پہ دیا ہے قافلے آلے ہو، کیا تہاڈے وچ کوئی حکیم بھی ہے، کوئی طبیب بھی ہے؟ انہیں جی کیا مسئلہ ہے؟ کہ جی میرا 8 دھیریاں تے ایک پوتر ہے، میرا پوتر ڈاڑھا بیمار ہے، اور اتھاں قریب نہ کوئی طبیب ہے نہ کوئی حکیم ہے۔ اگر تواڈے قافلے آلیاں دے وچ کوئی حکیم کوئی طبیب ہوئے تے میرے این مریض کو دیکھن چاہ اندے واسطے کوئی دوا تجویز چاہ کرن، متنا اللہ راضی تھی پوے شفا یابی مل ونجے۔ ایک بدبخت نے مذاق دے طور تے امام زین العابدین دو اشارہ کیتے کہ اے حکیم ہے۔ او بڑھڑی بھجدی ہوئی ہے، یہ آ کریں منتا کرن پائے گئی ہے۔ آپ نے فرمایا میں تا قیدی ہاں، زنجیریں وچ جکڑیا ہویا ہاں، میں تا انہیں دے حوالے میں کو کتا گئے، انہیں کو لو پوچھ اگر ونجان دینن تا میں دے گندہ تا دے مریض کو۔ لیکن ٹھیک ہے، انہیں کہ جی پیسے لگ سے نہیں میں تا کہنا دے سوں۔ تو بڑھڑی اماں آکھن لگی میں جا 8 دھیریاں انہیں دی شادی واسطے میں کچھ زیور کٹھا کیتی بیٹھیاں، او 8 دھیریں دا جہیز انہیں دا زیور سارا چاہ گھنو مگر حکیم کو ونجاڑو میرا ایک پوتر ہے۔ انہیں جی ٹھیک ہے، ساکو بیا کیا چاہیے دے گن ونج۔ انہیں سے اٹھ تو لہا چھوڑے، زنزیریں نالوں میں جکڑیا ہویا، ایک سپاہی نال بھیجے نے۔ بڑھڑی اماں امام زین العابدین کو گھن کریں اپنے دروازے تو نہیں گئی ہے، جب لے دروازے تے گئی ہے اندروں رومن دی آواز آندی پئی ہے۔ دروازہ کھول کے پوچھ دیئے کہ دھیریں کو لو کہ کیوں پیاں رونجے وے؟ انہیں کہ اماں بھیرا ساڈا فوت تھی گئے۔ انہیں کہ میں تو حکیم گھن آیا ہوں کہ اماں ہون حکیم دی لوڑ نہیں، بھیرا ساڈا فوت تھی گئے۔ بڑھڑی دروازے تے والا یہ آ کے پیا دیئے کہ میں وعدہ کی تہا تسا سارا زیور بھی چاہ ونجو، جہیز بھی چاہ ونجو، حکیم بھی گھن ونجو، ہن لوڑ نہیں رہ گئی، میرا پتر فوت تھی گیا۔ امام زین العابدین نے فرمایا کہ اماں پریشان نہ تھی، میں کو ایک دفعہ دیکھن تا دے، میں کو اپنے پتر کو لو گھن تا ونج ایک دفعہ دیکھن تا دے۔ او بڑھڑی پیا دیا، او اچھا دیکھ گھنو تسلی کر گھنو تساں بھی۔ امام زین العابدین اندر تشریف گھن گئن، او نوجوان دی میت کھٹڑے دوتے پئی ہے۔ امام زین العابدین اندے قریب گئن، ون کریں اندی پیشانی دوتے ہاتھ رکھے نے، ہاتھ رکھ کے فرمیندن کم بیزن اللہ، اللہ دے حکم نال اٹھیا۔ او نوجوان جیندے ہوتے اندیا بھینی رونجاں پیاں ہن، پٹینجاں پیاں ہن، اوہ ویلے اٹھی بیٹھے۔ او بڑھڑی پئی آدھی ہے کہ میرا پتر تا فوت تھی گیا ہا، ایک ہی میں اٹھی بیٹھے۔ اگر اندہ اے حال ہے تو ول میں کو اے نہیں سمجھ لگ دی کہ تیرے اپنے دے سیر نیزے تے کیوں ہیں؟ میرے موئے کو جیوا دیتے ہی اپنے کو نہیں جیوا سکدا۔ امام زین العابدین نے ارشاد فرمائے تیرا فوت تھی گیا ہا، چپ تھی گیا ہا، میرے نیزے تے قرآن ودے سنے ہیں، انہیں کو بھیا کیا جیواں میں؟ میرے تا نیزے تے قرآن ودے سنے ہیں، تیرا تا چپ تھی گیا ہا نا، او چپ پہیو کو اٹھا بھی لیمی الویندہ بیٹھے ہی، انہیں کو بیا کیا جیواں؟ میرے امام اتھو کلو واپس ہیں، اوہیں زنجیریں دے وچ جکڑے ہوئے،
ਕਾਫਲੇ ਦੇ ਨਾਲ ਰਵਾਨਾ ਥਨ। ਹਲਬ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਪਹੁੰਚਣ। ਹਲਬ ਸ਼ਾਮ ਦਾ ਆਖਰੀ ਸ਼ਹਿਰ ਹੈ, ਇਹਦੇ ਬਾਅਦ ਅਗੋ ਇਰਾਕ ਸ਼ੁਰੂ ਥੀ वेंदे, ਬਾਰਡਰ ਦੇ ਉੱਤੇ ਸ਼ਹਿਰ ਹੈ। हल्ब शहर दे विच जदे पहुंचन, एक शख्स है बुढ़ड़ा ज़ईफ, ढेर सारी उम्र है उनकी। घर दे विच कुरान मजीद फुरकान हमीद की तिलावत बैठा करेंदा हा। 7 पुत्र हैं उनके, नौजवान पुत्र हैं। तिलावत करें जो है ऊँ शोर सुने, उठी के बह रहे, पूछ दे कि भाई ये कैदी कौन है। उन्हें आखे जी साकू नहीं पता, अगते थी कि आप जा पूछ। करीब था इमाम ज़ैनुल आबिदीन दे नेड़े वन कर याद है, ए कैदी तू दसा तू कौन है। और एक कहना मुबारक सिर है कि जेड़ा इतना प्यारा है कि नेज़े दे उत्ते भी इंदे उत्ते नूर वदा निकलदा है, और नेज़े दे उत्ते भी जेड़ा सूरह यासीन दी तिलावत वदा करेंदा है। कौन है? इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया कि ये तेरा पीर है, ये तेरा पीर है जैको तैं दावत दी है कि मेरे घर कदण आसो। उन्हें फरमाया मैं आसा तो सही, तू सुनने से कहना, अज आ गए ते सुनाता कोई नहीं। दसावा कि किवें थिया है वो मामला। ये बुढ़ड़ा काफिर है, हिंदू है। हिंदू कौम दे विच जिवें साडे विच सैयद दा मर्तबा सब तो बुलंद है, हिंदू कौम दे विच बरहमन जात को बड़ा अच्छा दर्जा दिता वेन है। इवें समझो जिवें साडी निगाह दे विच सैयद दा दर्जा है, हिंदू इवें बरहमन को समझदन। ए बरहमन कौम दा बुढ़ड़ा हा, 80 साल इंदी उम्र है, 70 साल दी इंदी बेगम है। ये दुहां मदीने दे विच आ गए, आकर आदन ए उम्र थी ये साड़ी औलाद कोई नहीं। साकू कहीं दसे कि मुसलमाने दे नबी को दुआ कराओ चा तुम्हारी औलाद थी वैसी। जले नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे विच हाजिर थैन, अजन मेरे आका दुआ वास्ते हाथ चावण लगे। जिब्रील अमीन ने अर्ज की है, अल्लाह करीम फरमेंदे मैं इन्हें दी किस्मत च औलाद नहीं लिखी, दुआ ना फरमाओ। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मेरे रब ने मेरे को मना फरमा दी ते तुहाडे वास्ते दुआ करन वास्ते, उन्हें तुहाडी किस्मत दे विच औलाद लिखी ही कोई नहीं। ये दुहें बुढ़ड़ी ते बुढ़ड़ा रोंदे हुए वापस पलटन। अजन वापस आन, गली दे अंदर इमाम हसन ते इमाम हुसैन छोटे जे बाल हन खेडदे खड़े हन। एक खेडदे वदे हन, इन्हें जले वेले डिठे कि ए दू बुढ़ड़ी बुढ़ड़ा ये मेरे सारे नाने दे दर तो वापस आने पैन तो रोंदे आने पैन। अज तक तो इवें नहीं थिया, जेड़ा रोंदा गए वो खिलदा आए, ये किवें रोंदे आने पैन। उन्हें रोक गिदे क्या गाल है। ये बुढ़ड़ा आखन लगे कि असा इवें दुआ करावन आया से। उन्हें साको फरमाया तेरी किस्मत च औलाद कोई नहीं। इमाम हुसैन फरमाया तको मंगण दा डा जो नहीं आया। इतनी उम्र थी गई, सिर चिट्टा थी गए, दाढ़ी चिट्टी थी गए, मंगण दा वल ही नहीं भी आया तको। अर्ज कर रहे हाँ चा किस्मत च होवे आ तो हाल बिच मिल वने हा, किस्मत च कहना है ते तुहाडे दर ते आया। रब नहीं लिखी तुहाडी मनी नहीं है, लिखवा देवो। बुढ़ड़ा आखन लगे बाल तो छोटा जाए पर गाल बड़ी प्यारी की है। हुण वेना इमाम हुसैन फरमाए हुण वजन की लोड़ नहीं, हुण इत्थे ही मिलसी। इमाम हसन पाक ने फरमाए वन ते को अल्लाह एक पुत्र देसी। इमाम हुसैन फरमाए 2 देसी। इमाम हसन फरमाए 3 देसी। इमाम हुसैन फरमाए 4 देसी। इमाम हसन फरमाए 5 देसी। इमाम हुसैन फरमाए 6 देसी। इमाम हुसैन फरमाए 7 देसी। बुढ़ड़े उन्हें दुहां दे मुंह ते हाथ चा रखे, आखे अल्लाह राजी हुआ है, मैं रज गया, मेरे को 7 पुत्र दरे हैं। उन्हें आखे बुढ़ड़ा कम ज़र्फ निकलिया। अज साड़ी रहमत दा दरिया जोश च है, पूरा हल्ब एक पासे तेरी औलाद एक पासे, इतनी औलाद ते को अता थी वेहा। उन्हें कि सही इतने प्यारे शहजादे ही वे, कहीं साडे पासे भी चक्कर ले सो। इमाम हुसैन फरमाए मैं आसा तो सही पर तू सुनने से कोई ना। अज इमाम ज़ैनुल आबिदीन याद पैदी वेनन, जेड़े ऊं दौर दे विच मौजूद भी कोई ना हन। ओ याद पैदी वेनन कि तेरा मुर्शद है, तेरा पीर है,
جنہیں تک فرمایا ہا میں آساں تو سننے سے کہنا، جڑے ویلے اون بڑھڑے نے اے الفاظ سنن ان دی تا دھاڑ نکل گئی ہے، روندا پٹیندا آئے آ کریں، انہیں یزیدیں دے اگو ہاتھ بدھیندا کہ تھوڑی دیر واسطے اے مبارک سر میں کو دے اچا۔ امام علی مقام دا سر انہیں کو لوگ گھن کریں، گھر آ گئے، گھر آ کریں سر اقدس رکھے سی، تھوڑی دیر گزری ہے، یزیدی آکھن لگن سا کو دیر تھیندی پئی ہے، چاوا ساڈا سر ان کے دے اسا ونجوں۔ اون ایک پتر کو لٹا دیتے، چھری چاگی دیس ان دا سر کپ کریں، او چاہ کے ون کے دے دیتے سی ایک سی ہاں ایک گھنو اے سر ہی وچا ونجو، انہیں کہ سادہ نہیں سادہ دے۔ اون دوجھے پتر کو لٹا دیتے، ان کو جا ذبح کیتے ان دا سر کپ کے ون دیتے سی ایک سی ایک گھنو، یزیدی آکھن لگن کہ اے بھی سادہ نہیں سادہ دے۔ ایک ایک کر کے اون ستے پتر کوہ دیتن، ستیں دے سر پیش کیتن، یزیدی ولا ولا آدھے رہ گئن، اے سادہ نہیں سادہ دے۔ انہیں کہ جی تہاڈے دی کیا نشانی ہے کہ سادہ نیزے تے قرآن سنیں دے، سادہ نیزے تے قرآن سنیں دے، ساکو او دے۔ واپس آئے آ کریں امام علی مقام دی بارگاہ دے وچ عرض کرن دے حضور تہاڈی بارگاہ وچ آمن تو پہلے بھی میں بے اولاد ہامی، آج بھی میں بے اولاد تھی گیا، میں تو سوچا ہے انہیں بدبختیں کولو تو کو میں گھن گھن ساں، لیکن اے نہیں مننے۔ میرے امام دے مبارک لبیں کو جنبش تھئی ہے، آپ نے ارشاد فرمایا کہ میری مبارک گردن دا خون چا اپنے پتریں دے سر دھڑ نال جڑیندا ونج، خون دا اتے لیکا لیندا ونج۔ ذبح تھائے ہوئے پتریں دے سر چا کریں، اون گردن نال گردن بکا کریں، اتے امام علی مقام دے خون دا لیکا لیندا گئے، پتر کلمہ پڑھ دے ہوئے اٹھ دے ہیں۔ آج بھی انہیں ستیں دی نسل حلب دے وچ موجود ہے، اور آج تک انہیں دی اے نشانی موجود ہے کہ انہیں کو گردن دوتے لال رنگ دا لیکا ہوندے، جی میں ساڈے کو پہاڑی طوطیں کو لال لیکا نہیں ہوندا، ایویں انہیں دی نسل کو بھی آج تک اے نشانی قائم ہے۔ امام علی مقام دے سر اقدس تے آپ دے باقی رفقا دے مبارک سر، امام زین العابدین تے بنہ قائدیں کو اے بدبخت اتنے نظارے دیکھن دے بعد بھی دل تے مہر جو لگ گئی کیا اثر تھی وڑا انہیں تے اے انہیں سریں کو اومیں نیزیں دوتے چاہ کریں دمشق روانہ تھیں، رستے دے بے حالات بھی ڈھیسا رہن، لیکن وقت کیونکہ قلیل ہوندے اے بدبخت دمشق پہنچ گئے، جڑے ویلے پہنچن شام دا ٹائم ہا، رات انہیں یزید دے محل دے بہر گزاری ہے، اگلی سویرے یزید دے دربار چ پیش تھیں۔ یزید دے محل دے باہر دے ایک دو واقعات ہیں، اور یزید دے دربار دے اور بعد دے خطبات وغیرہ انشاءاللہ زندگی بخیر تا اگلے جمعے میں تھوڑے سامنے عرض کرے ساں۔ میرے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں، اے اہل بیت اطہار او عظیم ہستیاں ہیں کہ انہیں دی محبت جڑے دل دے وچ ہے، اگر ان دے نامہ اعمال وچ کمی بھی ہو سی نہ ول بھی وہ جنتی ہے، یہ گال ذہن وچ رکھا ہے۔ جیڑا شخص انہیں دے نال محبت نہیں رکھیں دا، ان دا نامہ اعمال پہاڑیں کو بھی ڈھیر ہو سی، ان دے منہ تے مار دیتا ویسی قیامت علی جمان۔ لہذا ساکو چاہیے کہ اساں این گھرانے دے نال دل و جان دے نال محبت کروں، اور انہیں جڑا ساکو رستہ سکھائے، جڑا طریقہ سمجھائے، اون رستے تے چلن دی کوشش کروں۔ اللہ جل شانہ ساکو عمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔